جس ٹائم دا محرم دی تاریخ دا محرم الحرام دی تاریخ دا سورج غروب ہویا تھوڑا اندھیرا ہویا ایک بی بی پردہ دار حیا والی بی بی پردہ کر کے خیمہ دے اندر آئیے جس دے ہاتھ دے اندر ایک پیالہ آئی پیالے دے اندر پانی آئی اللہ اکبر کبیرہ او بی بی پانی گھل کے آئیے سیدہ طیبہ بی بی زینب پاک دے قریب آئیے سیدہ طیبہ نے پوچھے اے بی بی تو پانی گھل کے آون والی کونے اتھے تے انہا یزیدیاں نے ساڑھے مکمل گھرانے واسطے پانی بند کیتا ہے جتنے بھی شہداء کربلا میدان کربلا دے اندر شہید تھے پیاسے شہید تھے اے بی بی اونو محمد شہید ہوئے تے پیاسے قاسم پاک شہید ہوئے پیاسا علی اکبر شہید ہوئے پیاسا امام حسین پاک شہید ہوئے پیاسے تمام شہداء کربلا پیاسے گئے پیاس دی حالت دے اندر انہوں نے جام شہادت نوش فرمایا ہے اے بی بی اتھو دے مردہ نے ساڑا پانی بند کیتا ہے یزیدیاں نے ساڑا پانی بند کیتا ہے کوفے دے بے وفاواں نے یزیدی فوج نے ساڑا پانی بند کیتا ہے اے بی بی پردہ دار تو کونے جس نو ساڑے اتے ترز آیا ہے پانی گھل کے آئیے اپنا تعارف کرا پانی گھل کے آمن والی کونے جس ٹائم سیدہ طیبہ بی بی زینب پاک نے سوال فرمایا ہے آمن والی بی بی آنکھ دیئے اے سیدہ اے طیبہ میں کوئی غیر نہیں میں کربلا دے پہلے شہید جناب حور دے گھر والی اے سیدہ طیبہ میں تھوڑے واسطے پانی لے کے آئیاں میں تھوڑی نوکرانیاں میں تھوڑی خادمہ جی میں جناب حور پاک تھوڑے قدمہ تو قربان ہویا ہے اے سیدہ حور بھی تھوڑی غلامی دے اندر آیا اے بی بی پاک اے میری نوکری میں قبول فرما میری خدمت میں قبول فرما اے پانی والا تحفہ لے کے آئیاں بی بی زیادہ پانی کوئی نہیں ورنہ زیادہ پانی گھل کے آئیاں اے ایک پیالہ پانی والا لے کے آئیاں یزیدی فوج کو نو چھپ کے آئیاں لک کے آئیاں اے بی بی اے پانی والا تحفہ قبول فرما اللہ اکبر کبیرہ سیدہ طیبہ نے جس ٹائم سنے ہیں آپ نے او پیالہ پانی والا پکڑے ہیں آپ چل دیا سیدہ طیبہ بی بی زینب پاک ٹر دیا اس خیمے دے اندر آئیں جس خیمے دے اندر سیدنا امام زین العابدین پاک موجودا امام زین العابدین جس خیمے دے اندر موجودا اللہ اکبر کبیرہ بی بی پاک اس خیمے دے اندر آئیں اٹھایا امام سجاد نو اے بیٹا سجاد ایک خدمتگار نے پانی پیش کیتا ہے ساڑی نوکرانی نے ساڑے گھر دی خاتمہ نے پانی پیش کیتا ہے جناب حور دی گھر والی پانی لے کے آئیے اے زین العابدین ترائے دیہاڑے ہو گئے تو پیاس ہے تے پانی نہیں پیتا اے زین العابدین اے پانی قبول فرما نوکرانی دا پانی جناب حور دی گھر والی پانی گھن کے آئیے پانی قبول فرما اے پانی پی لے تو ترائے دیہاڑا دا پیاس ہے زین العابدین سرکار نے جس ٹائم جنابہ زینب پاک دا جملہ سنے ہے امام زین العابدین آکھ دن اے پھپھی تو
تو خود بھی پیاسی ہے، اے پھپھی ترے دہاڑا تو تے بھی پانی نہیں پیتا، تو خود پانی پیویں آ، باقی مستورات نو پانی پلاویں آ، میری طرف پانی گھل کے کیوں آئی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ جس ٹائم زینب پاک نے جملہ سنے ہے، آکھے اے سجاد، پہلے چھوٹے پانی پینل، بعد دے اندر وڈے پانی پینل، اے سجاد تو چھوٹے میں بڑیاں، پہلے پانی تو قبول فرما، پہلے پانی تو پی۔ اللہ اکبر کبیرہ۔ امام زین العابدین نے جس ٹائم جملہ سنے ہے، سیدہ طیبہ بی بی زینب پاک دے سامنے ہاتھ جوڑ لیں، اے پھپھی جے کرے گلے کہ پہلے چھوٹے پانی پینے والے سونے، چھوٹا میں نہیں بلکہ ساڑھے گھر دے اندر انہاں خیمہ دے اندر چھوٹی دے سیدہ سکینہ پاکے، چھوٹی دے سکینہ پاکے، اگر پہلے چھوٹے پانی پیندن تے والے پانی مینوں نہ دیو، سکینہ پاک تک پانی گھن ونجو، سیدہ طیبہ بی بی سکینہ پاک پانی پیوے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی زینب پاک چلیں اس مقام تی آئیں، اس خیمے دے اندر آئیں جس خیمے دے اندر بی بی سکینہ پاک موجودا۔ سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا، اے بیٹی سکینہ پانی قبول فرما، پانی پی، ترائے رہانا تو پیاسی ہے۔ جس ٹائم سیدہ سکینہ پاک نے سنے ہے، پھپھی زینب دے سامنے ہاتھ جوڑ لیں، اے پھپھی زینب میری خیر ذرا ویکھ سی، میرا ویر زین العابدین بیمار بھی ہے، ترائے دہاڑا دا پیاسا بھی ہے، اے پھپھی زینب پانی مینوں نہ دے، میرے ویر امام سجاد نو پانی دے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی زینب پاک نے فرمایا، اے سکینہ پہلے سجاد تک پانی گھن گئیا، امام زین العابدین میں آکھیا تو پانی پی۔ امام زین العابدین نے فرمایا، جڑے سب تو چھوٹے ہوندے انہاں دا پہلے حق ہوندا ہے، پانی پہلے انہاں نو پلایا جاندا ہے، تے ساڈے خیمہ دے اندر چھوٹی سیدہ سکینہ پاک اس واسطے ہن میں تیرے کولوں پانی لے کے آئی ہاں، پانی قبول فرما۔ سیدہ طیبہ بی بی سکینہ پاک نے پانی والا پیالہ پکڑے ہے، فوراً خیمے تو باہر دوڑیاں۔ بی بی زینب پاک نے پوچھا، اے بی بی سکینہ میں پانی تینوں دتا ہے، تو خیمہ تو باہر پہ دوڑ دیے۔ سیدہ طیبہ بی بی سکینہ پاک نے مخدومہ کونین نے فرمایا، اے پھپھی تے خود آکھے پہلے چھوٹے پانی پینے پہلا حق چھوٹا دوندا ہے، اے پھپھی تیرا جملہ سن کے میں علی اصغر دی طرف دوڑ رہی ہوں، میں اصغر نو پانی پلاون پئی ویندیاں، چونکہ ساڈے گھر دے اندر سب نالوں چھوٹا تے علی اصغر پاک۔ اللہ اکبر کبیرہ۔ جس ٹائم سیدہ طیبہ بی بی زینب پاک نے جملہ سنے نا، آپ نے فرمایا، اے بیٹی ذرا ہوش کر، تیرا پیارا ویر اصغر تے صبح دا شہید ہو گیا ہے، اس نے تے جام شہادت نوش فرما چھوڑا ہے، او دنیا دے پانی دا محتاج نہیں رہا، اس نو دنیا دے پانی دی ضرورت نہیں، اس نے تے آب کوثر پی چھوڑے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جس ٹائم سیدہ طیبہ بی بی سکینہ پاک نے جملہ سنے ہے، زمین تے ڈھٹیاں ہاتھ وچوں جڑا
پیالہ او ہاتھ وچوں پیالہ بھی زمین تے ڈھائے گیا تمام دا تمام پانی کربلا دی ریت زمین دے حوالے ہو گیا کربلا دی ریت دے حوالے ہو گیا اللہ اکبر کبیرہ دوستان گرامی قدر بل وقت گزرا سیدہ طیبہ بی بی زینب پاک پوریا خیمے دے وچوں پردہ کر کے ادھی رات دا ٹائم مکمل با پردہ ہو کے 11 محرم دی رات نو بی بی پاک خیمے دے وچوں باہر نکلی ہیں مکمل با پردہ صورت دے اندر با پردہ ہو کے خیمے دے وچوں باہر آئی ہیں تمام لاشاں نو بی بی پاک نے جمع فرمایا تمام لاشاں دے اوتے پارے دیونے شروع کیتے اللہ اکبر کبیرہ وقت گزردا رہیا ایک لمحہ ایسا آیا ہے بی بی پاک نو ایک گھوڑے سوار نظر آیا ہے سیدہ طیبہ بی بی زینب پاک نو ایک گھوڑے سوار نظر آیا جڑا گھوڑے تے سوار ہا تے لاشاں دے ارد گرد ودا پھردا ہا سیدہ طیبہ بی بی زینب پاک نے پوچھیا اے گھوڑے تے آون والے آ گھوڑے سوارا تو کون ہے گھوڑے سوار آکھدے اے بی بی پہلے تو مینوں لاشاں دا تعارف کرا اے لاش کہندی ہے جس دے جگر دے اندر برچھی لگی ہوئی ہے سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا کیا پوچھ دے اے میرے ویر حسین دا بیٹا علی اکبر اے علی اکبر پاک دی لاش ہے ول او گھوڑے سوار پوچھ دے اے بی بی اے رسا میں آ اے لاش کہندی ہے جس دے دہائی بازو قلم ہے بازو نال کوئی نہیں اے بی بی رسا میں آ اے لاش کہندی ہے سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا اے گھوڑے سوارا اے لاش میرے وفادار ویر عباس دی لاش ہے اللہ اکبر کبیرہ وال گھوڑے سوار پوچھدا ہے اے بی بی اے دساویں آ اے لاش کہندی ہے جس دے جسم دے مکمل ٹکڑے جس دے جسم دے گوشت دا مکمل قیمہ بنا ہویا ہے ایک بھی عضو پورا نہیں ہے جس دا چہرہ بھی سلامت نہیں ہے چہرے دے بھی ٹکڑے مکمل جسم دے ٹکڑے اے بی بی اے کون ہے اے کہندی لاش ہے جڑی ٹکڑاں دی صورت دے اندر ہے قیمہ دی صورت دے اندر ہے سیدہ طیبہ بی بی زینب پاک نے آکھی ہے اے گھوڑے سوار کیا پوچھتے اے لاش میرے ویر حسن دے شہزادے قاسم دی لاش ہے اے جڑی ٹکڑاں دی صورت دے اندر جس دے گوشت دے قیمہ بنا ہویا نظر آ رہی ہے جس دا گوشت قیمہ دی صورت دے اندر موجود ہے گوشت دے ٹکڑے ٹکڑے لاش ٹکڑے دی صورت دے اندر نظر آ رہی ہے جس دے جسم دا کوئی عضو سلامت نہیں ہے مکمل جسم دے ٹکڑے ہو گئے اے شہزادے قاسم دی لاش ول گھوڑے سوار پوچھدا اے بی بی اے دساویں آئے چھوٹے نو شہزادے جنہاں دیاں لاشاں مینوں نظر پیاں اے دہائی شہزادے کون بی بی پاک دے اکھاں دے وچوں آنسو آئے آکھے اے گھوڑے سوارا کیا پوچھدے اے جڑے نو شہزادے نظر آ رہے ہیں اے دہائی میرے شہزادے ایک دا نام اون ہے دوسرے دا نام محمد اے دہائی شہزادے قربان ہو گئے اللہ اکبر کبیرہ گھوڑے سوار والے امام حسین پاک دی لاش دے قریب آیا ہے بی بی پاک کو پوچھدا ہے اے بی بی
اے دساویں اے لاش کے دیے جس دی لاش دے اندر مکمل تیر ہی تیر جناب والا سینے تے بھی تیر شکم دے اندر بھی تیر رانا تے بھی تیر پڈلیاں تے بھی تیر جس دا مکمل جسم تیراں دے نال پر پیا نظر دے اے بی بی اے کیندی لاش سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا اے گھوڑے سوار اے مکمل لاش جس دے اندر تینو تیر نظر آ رہے اے میرا ویر امام حسین پاک اے میرے ویر دی لاش اللہ اکبر کبیرہ سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا گھوڑے سوار مکمل لاشاں دی تے میرے کولوں تفصیل پوچھ لئی ہے مکمل لاشاں دے بارے میں تینوں دسا چھوڑے ہے ہن تو دسا اپنا تعارف کرا تیرے چہرے تے نقاب ہے تو کون ہے اس ٹائم بی بی پاک نے فرمایا نا اس گھوڑے سوار نے اپنے چہرے تو نقاب ہٹایا ہے گھوڑے سوار آکھ دے اے بی بی پہچان میں تیرا نانا مصطفیٰ ہاں اے نانا جی ہون آئے ہو پہلے آؤ ہاں جس ٹائم مکمل گھرانہ ساڑا موجود ہے ہون تے مکمل گھرانہ قربان ہو گیا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا بیٹی میں ہون نہیں آیا روحانی طور تے صبح تو میں مکمل تھوڑا منظر ویکھ رہا ہم امام حسین پاک واسطے میں صبر دیاں دعاواں کر رہا ہم کہ مکمل لکشہ میں صبح تو ویکھ رہا ہم سیدہ طیبہ بی بی زینب پاک خیمے دے وچ آئین تھوڑی دیر آپ نے خیمے دے وچ قیام فرمایا والا آپ نے خیمہ دے چکر لائن باقی تمام گھر دے افراد خیمہ دے وچ نظر آئین لیکن بی بی پاک نو سیدہ سکینہ پاک خیمہ چ نظر نہیں آئی سیدہ طیبہ بی بی زینب پاک بی بی سکینہ دی تلاشی خیمے دے وچوں باہر نکلین اللہ اکبر کبیرہ سیدہ طیبہ بی بی زینب پاک مخدومہ کونین جناب سکینہ پاک نو تلاش کرن واسطے نکلین ہر خیمے دا چکر لایا جس ٹائم کسی بھی خیمے دے اندر مخدومہ کونین نظر نہیں آیا وال سیدہ طیبہ بی بی زینب پاک تریاں میدان کربلا دی طرف جس جگہ تے شہداء کربلا دی لاشاں موجود بی بی زینب پاک انہاں لاشاں دی طرف روانہ تھیاں چل دیاں جس ٹائم امام حسین پاک دی لاش دے قریب آئیں بی بی زینب پاک نے ویکھی ہے سیدہ طیبہ بی بی سکینہ پاک نے اپنا سر اپنے بابے دے قدمہ تے رکھا ہویا ہے بی بی سکینہ پاک آرام پیاں کر دیاں اللہ اکبر کبیرہ سیدہ بی بی زینب پاک نے سکینہ پاک نو اٹھایا ہے مخدومہ کونین نو جگایا ہے اے بی بی میں تنو تلاش کرن واسطے ہر خیمے دے اندر گئیاں خیمہ دے وچوں ول ہر لاش تے گئیاں خیمہ دے وچوں باہر نکل کے ہر لاش تے پہنچیاں اے بی بی تو تے اپنے بابے دے قدمہ تے سر رکھ کے ستی ہوئی ہے اس مقام تے کیوں ستی ہے خیمہ دے اندر تے کیوں نہیں آرام فرمایا سیدہ طیبہ بی بی سکینہ پاک نے ہاتھ جوڑ لے اے پھپھی تینو پتہ ہے مینو بابے بغیر نیندر نہیں آندی مدینے شہر دے اندر جس ٹائم بھی میں سما بابے دے سینے تے سمدیاں سفر دے اندر جس ٹائم بابا حسین مدینے شریف جو مکے دی طرف روانہ ہویا رات دا ٹائم ہویا سفر دے وچ بھی بابے حسین دے سینے تے سما جتنا عرصہ مکے رہ گئے میں بابے دے سینے تے سمدی رہ گئی اے میری پھپھی مکے چوں کربلا دی طرف روانہ تھے درمیان دے وچ سفر دے اندر میں بابے دے سینے تے سمدی رہ گئی اے پھپھی
میدان کربلا دے اندر 2 محرم تو لے کے 10 محرم دی تاریخ تک ہر روز میں بابے دے سینے دے سما میرا بابا حسین مینوں سورت یاسین دی تلاوت سناویا سورت یاسین دی لوری سناویا بل مینوں نیندر آویا اے میری پھپھی اج میں کوشش بڑی کیتی ہے خیمے دے اندر سمن دی ریت دے اوتے سمن دی لیکن پھپھی میں کیا کراں بابے بغیر مینوں نیندر نہ آندی ول خیمے دے وچوں میں باہر نکلیاں چلدیاں تلاش کردیاں میں اپنے بابے حسین دی لاش دے قریب آئیاں اے پھپھی بابے دی لاش دے قریب آ کے بابے دے قدماں تے ہاتھ رکھا ہے بابے دے قدماں تے ول سر رکھ کے سم گئیاں سیدہ طیبہ بی بی زینب پاک نے فرمایا اے سکینہ ہن تک مکمل زندگی بابے حسین دے سینے تے سمدی رہ گئی ہے اے سکینہ اے رسانہ اج سینے تے سمن دے بجائے قدمہ تے ستی ہے دسا تے صحیح وجہ کیا ہے قدمہ تے جناب والا سر کیوں رکھے آئی سینے تے کیوں سر میں رکھا سینے تے کیوں نے ستی اللہ اکبر کبیرہ جناب سکینہ پاک ہاتھ جوڑ کے آکھدیاں اے پھپھی ذرا ویکھ تے صحیح میرے بابے دا مکمل سینہ تیراں دے نال پر نظر پیاندا ہے مکمل سینے دے اندر تیر میں سینے دے کیویں سما اے پھپھی جس ٹائم میں ویکھیا سینہ مبارک تیراں دے نال پر ہے ول میں قدمیں تے بین تے سر رکھیا ول میں سم گئیاں اللہ اکبر کبیرہ بہرحال دوستان گرامی قدر اے رات 11 محرم دی کیویں گزری اے 11 محرم دا سورج طلوع ہویا ہے یزیدیاں نے سیدنا امام زین العابدین سرکار آپ دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں پا لیاں پیراں دے اندر بیڑیاں پا لیاں گردن وچ توق پا لیا مستورات نو قیدی کر لیا شہداء کربلا دے سر انہاں دے اجسام دے نالوں جسماں دے نالوں الگ کر لے نیزاں دے اوتے ہر سر نو سوار کر چھوڑیا اس قدر ظالم بدبخت ہن یزیدی کے میرے امام حسین پاک نے علی اصغر پاک نو قبر دے اندر دفن کیتا فقط علی اصغر پاک دی تدفین میرے امام پاک نے خود فرمائی اس ارادے دے نال کہ اگر علی اصغر پاک دی لاش بھی باقی شہداء دی طرح ایویں رہ گئی تے ول اے یزیدی بڑے ظالم ہیں بے اصول دشمن ہیں انج نہ ہوے لاشاں دے اوتے گھوڑے دوڑاویں تے علی اصغر پاک دی لاش مبارک جس میں اطہر نرم و نازک ہے او جسم نے گھوڑے دیاں ٹاپاں برداشت نہیں کرنیاں میرے امام نے اس گل نو مد نظر رکھ کے علی اصغر پاک نو قبر اطہر وچ دفن فرمایا لیکن یزیدی اس قدر زیادہ ظالم ہن کہ انہوں نے علی اصغر پاک دی قبر کھولی ہے جناب علی اصغر پاک نو قبر دے وچوں باہر کڈیا ہے معصوم علی اصغر دا سر جسم دے نالوں الگ کیتا ہے اس نیت دے نال کہ اساں یزید دے دربار وچ اس معصوم دا سر گھن کے ویسوں سانو زیادہ انعام مل سی علی اصغر پاک دا سر انہوں نے جسم دے نالوں الگ کیتا ہے نیزے تے سوار کر چھوڑیا ہے مکمل 72 شہداء کربلا دے سر یزیدیاں نے نیزے تے سوار کیتے امام زین العابدین سرکار نو قیدی کیتا ہے پیراں دے اندر بیڑیاں ہتھاں دے اندر ہتھ کڑیاں گردن وچ توق باقی بیبیاں نو جکڑ کے یزیدیاں نے اٹھاں دے اوتے سوار کر چھوڑیا
ہن ایک قافلہ میدان کربلا چوں کوفے دی طرف روانہ ہویا. سر انہاں قبیلہ والا نے جتنے قبیلے میدان کربلا یزید دے طرفوں موجود ہن انہاں نے آپس وچ تقسیم کر لے. مختلف قبیلے ہن انہاں نے تھوڑے تھوڑے کر کے سر لے لے. امام علی مقام سید الشہداء امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر مبارک خولی دے حصے دے اندر آیا. خولی نے سر جایا امام حسین پاک دا سر مبارک نیزے تے سوار ہا. خولی نے او نیزہ ہاتھ وچ پکڑیا. اگے اگے خولی چل رہے ہیں, پیچھے باقی قبیلہ والے چل رہے ہیں. شہداء کربلا دے سر لے کے مستورات دیاں سواریاں پیچھے, نال ہی امام زین العابدین سرکار. ایک قافلہ ٹرے ہے چلدے ہیں. جس ٹائم کوفہ قریب آیا نا اس وقت شام دا وقت ہا, سورج غروب ہومن والا ہا. خولی بیمان آکھدا ہے کہ اگر ہن اساں رات دے وقت کوفے شہر وچ داخل ہوں تے اس دے اندر ساڈا فائدہ نہیں ہے. ہن تے کسے نے نہیں ویکھنا, رات دا وقت ہے, ہر کوئی آرام دی حالت وچ ہوسی, ہر کوئی نیندر دی حالت وچ ہوسی. کیوں نہ ہوے رات اساں شہر تو باہر گزاروں تے جس ٹائم فجر ہوسی, صبح دا سورج طلوع ہوسی تے ول پہلے اعلان ہوسی کوفے دے اندر کہ تمام دے تمام لوگ بازاراں چ آ ونجن, اپنے گھراں دیاں چھتاں تے چڑھ ونجن. تمام دے تمام لوگ دیکھن اے منظر کہ شہداء کربلا دے نال جو اساں کر رہے ہیں, تاکہ یزید دی حکومت دا خوف ڈر پورے کوفے شہر اور جو ویکھن انہاں دے دل دے اندر یزید دا ڈر گھر کرے, یزید دا ڈر خوف انہاں دے ذہن وچ پہ ونجے. یزید دے خلاف کوئی آواز اٹھاون والا نہ ہوے. دوستان گرامی قدر, قافلہ کوفے شہر تو باہر رک گیا. خولی دا گھر کوفے دے قریب ہا. خولی نے آکھیا کہ باقی قافلے والے ہو تساں اس مقام تے ٹھہرو تے میں امام حسین پاک دا سر لے کے اپنے گھر وینا, رات گزار کے اپنے گھر وچ صبح دے وقت امام حسین پاک دا سر واپس لے کے تھوڑے کول میں آساں تے بل اگے کوفہ شہر دے اندر داخل ہوساں. خولی نے امام حسین پاک دا سر چایا ہے تے اپنے گھر دی طرف روانہ ہویا ہے. تھوڑی توجہ ہے تے ذوق نال بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی محبت, آپ علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ دے عشق دے اندر باون والے ہو, شہداء کربلا دا ذکر سنن والے ہو, غور فرماؤ. خولی بیمان میرے امام دا سر لے کے اپنے گھر دی طرف روانہ ہویا ہے. جس ٹائم خولی گھر پہنچے ادھی رات دا ٹائم ہا. خولی دے بچے آرام پہ کر دیاں, خولی دی گھر والی آرام پہ کر دی آئی. خولی نے سوچے ہے میں تے آلے نبی دا دشمنا, میں تے امام حسین نو شہید کیتا ہے, دیگر شہداء کربلا نو شہید کیتا ہے, لیکن جڑی میرے گھر والی ہے, جڑی میری بیوی ہے, او تے گھرانے حسین دی نوکر ہے. امام علی مقام سید الشہداء دے گھرانے دی خادمہ نوکرانی ہے. محبوب علیہ السلام دی آل پاک دے نال محبت کرن والی ہے. اگر میں سر ایویں سامنے رکھیا میری بیوی جاگ پئی, اس نے امام حسین پاک نو پہچان لیا تے ول اس نے میرا گھر چھوڑ دیونا ہے, میرے نال رشتہ تعلق ختم کر چھوڑنا ہے.
خولی بےمان نے اس ڈر دی وجہ تو میرے امام دا سر تندور دے اندر رکھے ہے، تندور دے اندر میرے امام دا سر رکھ کے اتے تھال پائے، تندور نو خولی بےمان نے بند کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، تندور بند کر کے میرے امام دا سر تندور دے اندر رکھ کے خولی بےمان سم گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، جس ٹائم تہجد دا ٹائم ہویا ہے، تہجد دی نماز دا وقت ہویا ہے، خولی دی بیوی جاگی ہے جو امام علی مقام امام حسین پاک دے گھرانے دی نوکرانی خادمہ او بی بی بیدار تھی ہے۔ اس نے ڈٹھے مکمل گھر دے اندر روشنی ہے، خصوصاً او تندور جس دے اندر میرے امام دا سر موجود آ، تندور دے وچوں روشنی پہ نکل دی ہے، پورے گھر دے وچوں خوشبوئیں بھی آ رہی ہیں۔ خولی بےمان دی گھر والی جو کہ میرے امام پاک شہدائے کربلا دی نوکرانی خادمہ محبوب علیہ السلام دے گھرانے دے نال محبت کرن والی او بی بی پوریے چلدیاں چلدیاں تندور دے قریب آئیے۔ اس بی بی نے تندور تو ڈھکنا اٹھایا، او تھال ہٹایا، ویکھیے حیران رہ گئی ہے۔ ایک سر دے وچوں نور دیاں شعاواں پہ نکل دیاں، سر دے وچوں نور دیاں شعاواں پہ نکل دیاں، نالے تندور دے وچوں اس سر مبارک دے وچوں خوشبوئیں پہ نکل دیاں۔ اللہ اکبر کبیرہ، خولی دی گھر والی بڑی حیران تھی ہے کہ سر کہندا ہومنے، اس سے سوچ دے اندر مصروف سوچ رہی کہ پتہ نہیں اے سر کہندا ہے۔ اتنی دیر دے اندر ایک پالکی اسمان تو اتری ہے، نورانی پالکی، جس دے اندر 4 بیبیاں، 4 پردہ دار عورتاں، او پالکی تندور دے قریب آئی ہیں۔ او بیبیاں پالکی دے وچ اتریاں، سب نالوں پہلے ایک بی بی تندور دے وچوں میرے امام دا سر چایا، چومیا، واہ واہ حسین دا نعرہ لایا، سر مبارک وال دوسری بی بی نو عطا فرمایا، اس نے بھی چومے، واہ حسین دا نعرہ لایا، مل اس نے اگلی بی بی نو سر عطا فرمایا، اس بی بی نے سر مبارک چومے، امام حسین دی پیشانی چومیے، واہ حسین دیاں صداواں بلند کیتیاں، واہ حسین دے نال سلامی پیش کیتی ہے۔ ول چوتھی بی بی نو اس بی بی نے سر عطا فرمایا، جڑی چوتھی بی بی اس نے میرے امام دا سر چایا، کہیں میرے امام دی پیشانی چوم دیے، کہیں میرے امام دی زلفہ چوم دیے، کہیں میرے امام دے رخسار چوم دیے، تے بی بی زاروں قطار رو دی بھی پئیے۔ خولی دی گھر والی نے پوچھے، اے بی بی تو کونے تے باقی جڑیاں بیبیاں تیرے نال آئیاں جنہاں نے اس سر نو چومیا او بیبیاں کونے نالے اس سر دا تعارف بھی کرائے کہندا سر اے کونے۔ اللہ اکبر کبیرہ، دوستان گرامی قدر غور فرماؤ، جس ٹائم خولی دی گھر والی اس بی بی نے اس سوال کیتا ہے، جڑیاں بیبیاں اتریاں انہاں دے وچوں چوتھی بی بی کولوں سوال کیتا، اس نے جواب دیتا کہ اے خولی دی گھر والی سونے اے سر کسے عام انسان دا نہیں ہے بلکہ امام حسین دا سر ہے۔ اچھا بیبیوں اے رساؤ تساں کون ہو، اپنا تعارف کراؤ، تو کون ہے؟ باقی بیبیاں جڑیاں جناب والا پالکی دے اندر تیرے نال آئیاں او بیبیاں کون ہیں؟ اس بی بی نے تعارف کرایا، اے بی بی میں کوئی عام نہیں میں سیدۃ النساء فاطمۃ الزہرا، میں علی المرتضی دی گھر والی محبوب علیہ الصلوۃ والسلام دی عظیم شہزادیاں،
میں اپنے بیٹے دی زیارت کرن آئی ہاں نالے بیٹے نو مبارکباد دیون آئی ہاں کہ اے بیٹا تینوں مبارک ہووے تو اپنے امتحان دے اندر 100 نمبر دے نال پاس ہویا ہے اللہ اکبر کبیرہ اچھا بی بی تو تے سیدۃ النساء فاطمہ الزہرا ہے باقی بیبیاں کون ہیں سیدہ پاک نے تعارف کرایا ہے فرمایا جڑی پہلی بیبیاں جس نے امام حسین دا سر چومیا ہے او تمام انسانیت بشریت دی ماں ہے جس نو دنیا اما حوا علیہ السلام دے نال یاد کر دیے اے بی بی دوسری عورت جس نے امام حسین دا سر چومیا ہے او فرعون دی گھر والی جس دا نام آسیہ ہے او دنیا دے اندر فرعون دی گھر والی لیکن آخرت دے اندر میرے بابے مصطفیٰ دے گھر والی ہونی ہے اچھا بی بی اور بی بی کون آ جڑی تھوڑے نال آئی ہے سیدہ نے تعارف کرایا ہے بی بی فاطمہ الزہرا نے تعارف کرایا ہے اے خولی دی گھر والی اے بی بی بھئی جڑی بی بی نال آئی ہے جس نے امام حسین دا سر چومیا ہے فرمایا او بی بی کوئی عام نہیں او جناب سیدنا مریم علیہ السلام اے او بی بی جس نو خالق کائنات نے بغیر شوہر دے عیسیٰ علیہ السلام ورگا شہزادہ عطا فرمایا او مریم پاک بھی امام حسین پاک دا سرودی چوم دیا اللہ اکبر کبیرہ بی بی پاک نے تمام بیبیاں دا تعارف کرایا ہے سیدہ طیبہ نے تعارف کرایا ہے دوبارہ پالکی دے اندر بیبیاں سوار ہوئیاں پالکی وہ نورانی پالکی غائب ہو گئی خولی دی گھر والی غصے دی حالت دے اندر ٹری ہے چل دیاں اس چار پائی دے قریب آئی ہے جس چار پائی دے ہوتے خولی بیمان ستا ہویا خولی بیمان آرام پیا کردا خولی دی گھر والی نے پیر دی ٹھوکر ماری ہے خولی نو جگایا اے بیمانا چل اٹھی تو تے جس ٹائم میدان کربلا دی طرف ونجن لگا ہے تے آکھے آئے باغیاں دے نال جنگ کرن پے ویندے آئے باغیاں دے نال لڑن پے ویندے آئے اے بیمانا تے میرے نال جھوٹ بولا اے باغی کیویں ہو سکدا ہے جس دا سر تو لے کے آئے اے باغی نہیں ہے بلکہ اے تے مسجد نبوی دا نمازی ہے اے باغی کیویں ہو سکدا ہے اے تے امام حسین محبوب علیہ السلام دا پیارا نواسا پا کے خولی نو آکھیا چل میرا تیرے نال کوئی رشتہ نہیں ہے میں تیرا گھر چھوڑ کے جا رہی ہوں جس ٹائم خولی نے اپنی بیوی دا جملہ سنیا ہے خولی منت کردا ہے اے میری بیوی اگر تم میرا خیال نہیں کرتی میرے بچوں دے اوتے ترس کر چھوٹے چھوٹے بچے انہاں دے اوتے ترس کر انہاں نے تیرے بغیر رول منجنا ہے انہاں دی پرورش کیا کرنی ہے جس ٹائم بی بی نے جملہ سنیا ہے خولی دی گھر والی او پاک بی بی امام حسین پاک دے گھرانے دی نوکرانی بول کے آکھ دیے اے خولی بیمان میں تیرے بچوں دا کیویں حیا کراں جس ٹائم تے امام حسین پاک دے بچوں دا حیا نہیں کیتا جس ٹائم تے میرے امام دے پیارے شہزاداں دا انہاں دے اوتے ترس نہیں کیتا میں تیرے بچوں دا کیویں ترس کراں اج تو بعد تیرا میرا رشتہ ختم ہے میں گھر چھوڑ کے جا رہی ہوں اللہ اکبر کبیرہ جس ٹائم خولی دی گھر والی نے اتنی گل کیتی ہے خولی آکھدا ہے تو میری بیوی ہے تو میرے نکاح دے اندر ہے میں تینوں طلاق نہیں دتی تو کیویں گھر چھوڑ کے وان سکدی ہے تو اس ٹائم تک میرے نکاح ہے تے تو کیویں میری اجازت بغیر گھر تو باہر وان سکدی ہے گھر چھوڑ کے کیویں وان سکدی ہے جس ٹائم خولی دی گھر والی نے جملہ سنیا ہے زبان حال دے نال آکھے اے خولی بیمان
مسلمان کیڑا نکاح تے کس بیوی دی گل پیا کردا ہے؟ محبوب علیہ السلام دی شریعت دا قانون ہے دو مسلماناں دا آپس دے اندر نکاح ہو سکدا ہے. جڑا مرتد ہو ونجے کافر ہو ونجے دین اسلام تو پھر ونجے اس دے نال نکاح باقی نہیں رہندا. پہلے تو مسلمان ہے میرا تیرے نال نکاح ہویا ہی ہن تو محبوب علیہ السلام دی آل دا دشمن بنے تے جڑا نبی سرکار دی آل دا دشمن بنے او مسلمان نہیں رہ سکدا. تو مرتد ہو گیا ہے میرا تیرے نال نکاح ختم ہو گیا ہے نکاح ٹوٹ گیا ہے. اللہ اکبر کبیرہ. بی بی نے اتنی گل کیتی ہے گھر دے وچوں باہر نکلی ہے تاریخ اتنے تک بول دیے تاریخ اتنے تک بی بی دا ذکر کر دیے. اس بی بی نے گھر چھوڑے لیکن اگے تاریخ خاموش ہے. پتہ نہیں بی بی زمین دے اندر غائب تھی ہے یا آسماناں دی طرف چلی گئی ہے یا پہاڑاں دے اندر چلی گئی ہے. بی بی دا اگے ذکر نہیں ملتا. بی بی نے اپنا امام حسین دی محبت دے اندر پورا گھر دا گھر چھوڑ دیتا ہے. اللہ اکبر کبیرہ. خولی دی گھر والی اپنا گھر چھوڑ کے گھر دے وچ باہر نکلی غائب ہو گئی. اگے تاریخ خاموش ہے کہ او بی بی کس جانب نو گئی. بہرحال سورج طلوع ہویا. خولی بیمان نے دوبارہ امام حسین پاک دا سر مبارک نیزے تے سوار کیتا. جتھے قافلہ ٹھہرا ہویا نا کوفے شہر دے قریب خولی امام پاک دا سر مبارک لے کے اس قافلے دے اندر آیا. تمام قافلے والا نے دوبارہ تیاری کی تھی. امام حسین پاک دیگر شہداء کربلا دے سراں نو نیزے تے سوار کر کے کوفے شہر دی طرف روانہ تھے. ہن کوفے دے اندر اعلان ہو چکے ہیں کہ باغیاں دے سر آ رہے ہیں جنہاں نے حکومت دے نال ٹکر لئی حکومت دے نال معاذ اللہ حکومت دی بغاوت کی تھی. انہاں دے سر آ رہے ہیں انہاں نو شکست ہو گئی ہے تے پورے کوفے شہر والے بازاراں چ آ ونجو اپنے مکاناں دیاں چھتاں تے سوار ہو ونجو. او مکمل منظر دیکھو کہ کس طرح باغیاں نو شکست تھی ہے کس طرح او گھرا ہویا قافلہ اس کوفے شہر وچ داخل ہو رہے ہیں. پورے شہر وچ اعلان ہویا ہے تمام دے تمام لوگ بازاراں چ آئیں. تاریخ والا نے لکھیا ہے کہ بازار دے اندر اس قدر زیادہ رش لگ گیا کہ کوفے شہر دی عورتاں جو کہ بے حیا اور بے شرم عورتاں ہن لیکن انہوں نے بھی یزید نو خط لکھا کہ اگر سانو اس قافلہ سانو وکھاونا چاہنا ہے جڑا قافلہ کربلا دے وچوں آ رہے ہے تے بل کوئی ایسا انتظام کر کہ مرد الگ ہومن ساڈے واسطے کوئی علیحدہ انتظام کر. مکمل بازاراں چ رش ہے مکاناں دی چھتاں تے رش ہے. اساں انہاں دے درمیان کھڑیاں نہ ہو سکدیاں. او بے شرم عورتاں بے حیا انہاں کول انہاں بازاراں کھڑا نہ ہویا جا رہا. لیکن خود سوچو کس قدر مستورات دے اوتے امتحان ہا جنہاں بازاراں دے وچ او بے حیا تے بے شرم عورتاں نہ کھڑ سکدیاں انہاں بازاراں دے وچوں مستورات نو گزارا گیا. جس ٹائم کوفے دا بازار قریب آیا نا سیدہ زینب پاک نے دوروں ڈٹھا کہ مکاناں دیاں چھتاں دے اوتے بے شرم ابارہ لوگ موجود ہیں مکمل بازار بھرے ہوئے ہیں تے اساں او پاک خواتین ہیں کہ اگر ساڈے سر دا وال نظر آوے تے سورج فوراً اکھاں چھپا چھوڑے تے اج انہاں بازاراں چوں کیویں گزرنا ہے. بی بی پاک دے ذہن وچ خیال آیا نا تے امام حسین پاک دے چہرے دی طرف ڈٹھا. بی بی پاک نے آکھیا میرا ویر حسین میدان کربلا 71 لاشاں چاونیاں سوکھیاں لیکن انہاں بازاراں دے وچوں گزرنا بڑا مشکل ہے. اللہ اکبر کبیرہ. اسا پردہ خواتین نے کیویں گزرنا ہے انہاں بازاراں دے وچوں. اللہ اللہ
شہداء کربلا زندہ ہن محبوب علیہ السلام دے سینے اطہر تے نازل ہومن والا قرآن آکھدا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون کہ جڑے اللہ تعالی دے رستے وچ قربان ہو منجن اپنی جان دا نذرانہ پیش کر چھوڑن انہاں نوں مردہ نہ آکھو بلکہ او زندن. اس ٹائم بی بی پاک نے گل کیتی نا میرے امام دے نال تے امام پاک فقط شہید تے نہ ہا او تے تمام شہیداں دا سردار ہا. میرے امام دے لباں دے وچوں آواز آئی او آواز کیا ہا اگر توجہ ہے تے ذوق نال بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. میرے امام پاک نے فرمایا اے میری ہمشیرہ پریشان نہ ہو میں سمجھ رہا کوفے تے بازار دے وچوں گزرنا کیویں تیرے واسطے مشکل ہے. تو اس پردادار بی بی دی اولاد ہے اس پردادار بی بی دی بیٹی ہے کہ جس دے سر دا وال نظر آوے سورج اپنی اکھاں لکاوے اس بی بی دی اولاد ہے. گھر دے اندر فرشتے آوے نا پہلے اجازت گھننے نا اس پردادار بی بی دی اولاد ہے جس پردادار بی بی نے میدان قیامت میدان محشر دے اندر جس دن حاضر ہو منے پہلے حاطف غیبی دے طرفوں اعلان ہو منے اے تمام دے تمام لوگوں جتنے بھی میدان محشر وچ موجود ہو چاہے عام ہو چاہے غوث ہو چاہے کتب ہو چاہے ابدار ہو چاہے خاص ہو چاہے انبیاء ہو چاہے رسول ہو تمام دے تمام کائنات والوں اپنی نظریں جھکا گھنو. لوگوں نے پوچھنا اے مولا میدان قیامت دے اندر نظریں جھکاون دا کیوں کہہ رہے ہیں؟ حاطف غیبی دی طرفوں آواز آمنی ہے اے کائنات والے ہو نظریں جھکاون دا تاں کر کے کہہ رہے ہیں میرے پیارے محبوب دی پیاری شہزادی میدان قیامت دے اندر حاضر ہو رہی ہے. جس ٹائم تک میرے محبوب دی شہزادی جنت دے اندر داخل نہ ہوئے اس ٹائم تک تھوڑی نظراں جھکیاں رہن. امام حسین پاک آکھ دل میں جاندا تو اس بی بی دی بیٹی ہے تینوں کوفے دے بازاراں دے وچوں گزرنا تیرے واسطے بڑا مشکل ہے لیکن اے میری بہن تو صبر دے نال چل تے صحیح کوفے دا بازار آمنے چھتاں تے وی لوگاں نے ہومنے بازاراں دے اندر وی لوگاں دا رش دکاناں تے وی لوگاں دا رش. اے بی بی پورا شہر آوارا لوگاں دے نال بھرے ہویا ہومنے لیکن میری بہن پریشان نہ ہو تو چل چلنا تیرا کم ہے تیرے پردے دی حفاظت کرنا میں حسین دا کم ہے. اللہ اکبر کبیرہ. بہرحال قافلہ ٹرے ہے چلدیاں جس ٹائم ایک قافلہ کوفے بازار دے اندر داخل ہویا ہے جو ہی کوفے دے بازار قافلہ داخل ہویا ہے محبوب علیہ السلام دے پیارے نواسے امام حسین نے خالق کائنات دے پیارے کلام قرآن دی تلاوت کرنا شروع فرمائیے. میرے امام نے رب العالمین دے پیارے قرآن دی تلاوت کرنا شروع کی تھی. اللہ اکبر کبیرہ. میرے امام نے قرآن پڑھے ہیں جتنے بھی لوگ بازار دے اندر یا چھتاں تے موجود ہیں تمام دیاں تمام لوگاں دیاں نظراں نیزے ول نیزے دی نوک تے میرے امام دا سر امام علی مقام دے سر ول تمام دے تمام لوگ ویکھ رہے نے. تمام دے تمام لوگاں دے ہتھ لوگاں دی انگلیاں انہاں دے منہاں دے اندر سوچ رہے نے یار اے کیسا باغی ہے جس دا دھڑ
میدان کربلا دے اندر ہے سارے نیزے تے سوار ہے بلوی رب دے قرآن دی تلاوت دی آواز پیاں دی اللہ اکبر کبیرہ تمام دے تمام لوگ امام علی مقام دا چہرہ پہ ویکھ دل اللہ اکبر کبیرہ تمام دے تمام لوگ بیک زباں ہو کے میرے امام کو سوال کر دل آکھ دل کتوں دا وسدا کاری ہے دس کے قرآن پڑھائی ایویں بیکاری نہیں پڑھ سکتے جیویں پڑھ قرآن سنائی یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلائی اللہ جانے کیڑی مجبوری ہاں سر اپنا سانگ چڑھائی اللہ اکبر کبیرہ قافلہ کوفے دے بازار دے وچوں گزردا ہویا ابن زیاد دے دربار وچ آیا او یار اے پردہ ہٹا چھوڑو نا ڈبے تو پردہ ہٹاؤ ابن زیاد دے دربار وچ قافلہ آیا ہے تفصیلی گفتگو ہے میں مختصر عرض کراں میرے امام پاک دا سر ابن زیاد دے سامنے ایک تشت تھال وچ موجود ہے ابن زیاد دے ہاتھ دی چھڑی ہے میرے امام دے لباں دے اوتے چھڑی ماردا ہے سیدنا زید ابن ارقم محبوب علیہ الصلوۃ والسلام دے عظیم صحابی اس دربار وچ موجود ہیں گرج کے آکھدن ابن زیاد خیال کر تینو شرم نہیں آندی جنا لباں تے تو چھڑی پیا ماردا ہے ایک دفعہ نہیں کئی دفعہ میں مصطفیٰ نو انہاں لباں نو چومدا ویکھیا ہے محبوب علیہ السلام نے ایک دفعہ نہیں بلکہ سینکڑا مرتبہ انہاں لباں نو چومیا ہے جنہاں تے تو چھڑی مار رہے ہیں ابن زیاد آکھدا کہ اے زید ابن ارقم اگر تو صحابی رسول نہ ہوے ہا تے میں فوراً تیرا سر تیرے دھڑ دے نالوں الگ کر چھوڑا ہا تیری صحابیت دا مینوں حیا آ رہا ہے تو صحابی ہے مینوں حیا آندا میں تینوں کیویں قتل کراں حضرت زید ابن ارقم نے گرج کے فرمایا اوے لعنتیا تے میرا حیا کیا کرنا ہے تو میرے حیا دی گل کردا ہے میں تے محبوب علیہ الصلوۃ والسلام دا ایک ادنا جیاں صحابی ہاں صحابی دا تے درجہ کیا سمجھنا ہے یا اس دا تے کیا حیا کرنا ہے تے محبوب علیہ السلام دے اس نواسے دا حیا نہیں کیتا جس واسطے محبوب علیہ الصلوۃ والسلام اپنا سجدہ لمبا فرما چھوڑے نا جس دے نال محبوب علیہ الصلوۃ والسلام حد تو زیادہ پیار کردے ہیں تے اس نواسے دا حیا نہیں کیتا تے میرا حیا کیا کرنا ہے ابن زیاد نے سیدنا امام زین العابدین دی طرف ڈٹھا زیادہ ہے جس ٹائم ابن زیاد نے جملہ سنیا نا ابن زیاد نے ایک جلاد نو آکھیا کہ فوراً اس نو بھی قتل کر چھوڑ اس دا بھی سر تن دے نالوں الگ کر چھوڑ ابن زیاد نے ایک گل کیتی نا تے سیدہ طیبہ بی بی زینب پاک نے علی پاک والے لہجے دے اندر فرمایا اے ابن زیاد ہن تک میں صبر کیتا ہے تے ہن اگر تے سیدنا امام زین العابدین نو ہاتھ بھی لایا نا تے میں اس طرح دی بد دعا کرنی ہے کہ قیامت تو پہلے قیامت برپا ہو جانی ہے خیال کرے اے غلطی نہ کرے جس ٹائم بی بی زینب پاک دا اے جملہ سنیا نا تے ابن زیاد نے جملہ سنیا نا تے اس نے آکھیا اے پردے وچ کون ہے انہوں نے آکھیا جی اے پردہ دار سیدہ طیبہ بی بی زینب پاک ہے کہ بی بی زینب اے امام حسین دی ہمشیر ہے ہاں جی امام حسین دی ہمشیر ہے کہ تسا آکھ دے ہو امام حسین دی ہمشیر ہے لیکن اس دی آواز تے علی المرتضی والی لگدی ہے جس ٹائم ایک گل ابن زیاد نے کیتی نا تے سیدہ طیبہ نے فرمایا کہ اے ابن زیاد خالق کائنات نے میری زبان نو بھی پردہ عطا فرمایا ہے کہ پہلے تے میں اپنے لہجے دے اندر بول دی ہم لیکن اج خالق کائنات نے میری زبان تے پردہ رکھیا ہے خالق کائنات نے اج میری اپنی بولی اپنی زبان تیرے سامنے زہر نہیں فرمائی بلکہ رب العالمین نے اج میرے طرفوں میری زبان دے وچوں جو کلمہ حق جاری فرمایا نا
فرمایا او زہرن میں پہ بول دی ہاں لیکن حقیقت وچوں میرے وچوں بابا علی المرتضی پہ بولدا ہے. بہرحال دوستانے گرامی قدر قافلہ اگے روانہ ہویا المختصر ٹردیاں ایک مقام تے قافلہ پہنچیا. سامنے ایک بزرگ آ سفید ریش بابا اس نے امام زین العابدین سرکار نو ویکھیا نا کہ آپ مکمل قید دی حالت وچ آ رہے ہیں. وہ بابا امام زین العابدین دے قریب آیا. اس نے آکھیا کیا ہے اگر تھوڑی توجہ ہے تے محبت نال بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. آمن والا بابا سفید ریش بابا امام زین العابدین دے قریب آیا ہے. اے زین العابدین گھبراویں نہیں پریشان نہ ہوئے تو بھی کہہ دیے تیرے ہتھاں دے اندر ہتھ کڑیاں پیراں دے اندر بیڑیاں گردن دے اندر توکے. اے زین العابدین پریشان نہ ہوئے تیری قید میں کہ میں نو یوسف علیہ السلام دی قید یاد آئیے. تو بھی کہہ دیے یوسف علیہ السلام بھی کہہ دیا تیری قید یوسف علیہ السلام دی طرح ہے. جس ٹائم بابے نے جملہ بولے ہیں سفید ریش بزرگ نے امام زین العابدین دے نال جملہ بولے ہیں ایک کلام فرمایا ہے. امام زین العابدین سرکار فرمان لگے اے بابا ٹھیک ہے یوسف علیہ السلام خالق کائنات نبی رب العالمین دا پیارا پیغمبر خالق کائنات نے اس نو میرے نالوں کئی حصے زیادہ مقام عطا فرمایا. او نبی میں غیر نبی میں اس دے مقام دا نہیں اس دی شان دے برابر نہیں لیکن اے بابا یوسف علیہ السلام دی قید دے نال میری قید نو نہ ملا. خیال کر یوسف علیہ السلام قید ہویا میں بھی قید ہویا لیکن فرق بڑا ہے. یوسف علیہ السلام دی قید تے میری قید دے درمیان فرق بڑا ہے. بابا پوچھدا ہے اے بیٹا اے زین العابدین فرق کیڑا ہے؟ امام زین العابدین سرکار نے فرمایا اے بابا ذرا سوچ جس ٹائم یوسف علیہ السلام قید ہویا اس دے نال اس دے گھر دیاں بیبیاں کوئی نہ خواتین کوئی نہ. ویکھ تے صحیح میں اگے ویکھدا مینوں سیدہ بی بی زینب نظر آندی ہے پیچھے ویکھدا معصوم سکینہ نظر آندی ہے مستورات بھی قید دی حالت دے اندر نظر آندی ہیں. فرمایا اے بابا تو یوسف علیہ السلام دے نال میری قید نو مشابہت پیا دین ہے. ذرا سوچ تے صحیح یوسف علیہ السلام 40 سال اپنے بابے کولوں جدا رہیا لیکن 40 سالاں بعد اس دی اپنے بابے دے نال ملاقات تھی. اے بابا ذرا سوچ او یوسف علیہ السلام جس نو بابا مل گیا میں ایسا کہہ دیا میرے نالوں میرا بابا حسین ایسا جدا ہویا ہن قیامت تو پہلے ملاقات نہیں ہونی. بہرحال دوستان گرامی قدر قافلہ ٹرے ہے یزید دے دربار دے قریب شہر دمشق دے اندر ایک قافلہ پہنچے ہے. اللہ اکبر کبیرہ. میرے محبوب علیہ السلام دی عظیم ذات دے غلاموں ایک بچی نے چھوٹی جی بچی جس نے شہداء کربلا دے سر ویکھے امام حسین پاک دا سر ویکھیا علی اکبر دا سر ویکھیا اولو محمد دے سر ویکھے غازی عباس پاک دا سر ویکھیا. او چھوٹی بچی رنی اکھاں دے وچوں آنسو آئے زارو قطار روئی ہے چیخاں بلند کر دی ہوئی اپنے گھر دی طرف روانہ تھی ہے اپنی ماں دے قریب گئی ہے. اماں ہی قافلہ پیا گزر دی کوئی پردیسیاں دا قافلہ ہے. اے اماں قافلہ ویکھ کے میں رومن لگ گئی ہاں. اللہ اکبر کبیرہ. اس بی بی نے پوچھے ہے اس بچی دی ماں نے پوچھے اے بیٹی
تو کیوں پہ روندی ہے؟ او بچی آکھدی اے اماں میں دیکھیا مینوں 72 سر نیزاں تے سوار تھے ہوئے نظر آئے. اے اماں مینوں 72 سر نیزاں تے سوار تھے ہوئے نظر آئے. میں تمام دے تمام سراں ول ویکھیا اے اماں انہاں سراں دے وچوں ایک چھوٹے جہے بچے دا سرا معصوم 6 مہینہ دے بچے دا سرا. اے اماں میں باقی سر ویکھدی رہی ہاں مینوں روون نہیں آیا. اماں جس ٹائم معصوم دا سر ویکھیا میں فوراً روون لگ گئی ہاں کہ ہولی تے میں گل تے میں سنیے کہ جناب باغیاں دا قافلہ آ رہا ہے. اے اماں میں بچے دا سر ویکھ کے پریشان تھیا کہ باقی تے باغی ہو سکتے ہیں لیکن اس بچے دا کیڑا قصور ہونا ہے؟ اے بچہ کیویں باغی ہونا ہے؟ اللہ اکبر کبیرہ. اس بچی دی ماں نے جملہ سنیا ہے فوراً روٹی تیار کیتی ہے فوراً سالن بنایا ہے شربت بنایا ہے. بی بی ٹری ہے چلدیاں چلدیاں قافلے دے قریب آئی ہے. اللہ اکبر کبیرہ. او بی بی قافلے دے قریب آئی ہے پوچھدی ہے اے قافلے والے او تھوڑا سردار کون ہے؟ قافلے دا وڈیرا کون ہے؟ امام زین العابدین سرکار نے بی بی زینب پاک دی طرف اشارہ کیتا. او بی بی ضعیف العمر مائی چلدیاں چلدیاں بی بی زینب دے قریب آئی ہے ایویں ہاتھ دے اندر روٹیاں اللہ اکبر کبیرہ نال سالنے نال شربت بی بی زینب پاک دی عظیم بارگاہ دے اندر او بی بی یہ تمام چیزاں پیش کر دیے. آکھ دیے اے پردہ بی بی میرے طرفوں کھانا قبول فرما شربت قبول فرما سالن قبول فرما. بی بی زینب پاک نے فرمایا اے بی بی تو کون لگدا ہے کسے چنگے گھر دے اندر تیری تربیت تھی ہے. اے بی بی کسے شہر دے وچوں گزرے آئے لوگاں نے پتھر مارے کسے شہر دے وچوں گزرے آئے لوگاں نے گالی کڈیاں کسے شہر دے وچوں گزرے آئے لوگاں نے روڑے مارے کسے شہر دے وچوں گزرے آئے لوگاں نے بٹے مارے. اے بی بی تو کون ہے؟ اساں باقی شہراں دے وچوں گزرتے رہے ہیں لوگاں نے اس طرح ساڈے نال سلوک نہیں فرمایا لوگاں نے سانو باغی سمجھ کے گالاں دتیاں. اے بی بی تو کون ہے؟ اپنا تعارف تے کرا. تو وٹے مارن دے بجائے باقی لوگاں دی طرح پتھر مارن دے بجائے تو کھانا پہ پیش کر دیے. اس بی بی نے ہاتھ جوڑے اے بی بی اے پردہ دار بی بی میں امام علی مقام سیدنا امام حسین پاک دے گھرانے دی نوکرانیاں میں مولا علی دے گھر دے اندر تربیت حاصل کیتی ہے. مولا علی شیر خدا دی زندگی دے اندر انہاں دی نوکرانی رہ گئی میں انہاں دے گھر دی تربیت حاصل کیتی ہے. اللہ اکبر کبیرہ. بی بی پاک نے فرمایا تربیت دے مولا علی دے گھر دے اندر پئی لیکن اے اماں اے دسا جڑا کھانا کھوا رہی ہے شربت لے کے آئی ہے اے بی بی اے ضعیف العمر اماں اے رساویا اے کہندی نصیحت اے کہندے حکم تے عمل کیتی. اللہ اکبر کبیرہ. جس ٹائم اس بی بی نے ضعیف العمر ماں نے جملہ سنیا جس ٹائم جملہ سنیا نا تے آکھ دیے کہ جس ٹائم میں مولا علی شیر خدا دے گھر دے وچ کافی عرصہ گزار کے اپنے گھر دی طرف روانہ ہون لگی امنا تے اس وقت سیدہ طیبہ بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے مینوں اپنے قریب بلایا تے مینوں بی بی پاک نے نصیحت فرمائی آئی اے میری نوکرانی خیال کرے دمشق دے اندر بنجے جڑا بھی قافلہ شہر دے وچوں گزرے مسافراں دا قافلہ ہووے پانی ضرور پلاویں خدمت ضرور کرے. اللہ اکبر کبیرہ. انہاں دی مہمان نوازی ضرور کرے. اے پردہ دار بی بی
میں اس نصیحت دے مطابق مکمل زندگی عمل کر دی رہی ہاں جڑا بھی قافلہ گزریا میں پانی پلاواں شربت پلاواں میں کھانا کھواواں اس دے حکم دے مطابق اج بھی کھانا لے کے آئی ہاں بی بی زینب پاک نے فرمایا اے بی بی اے رساویا تو کھانا گھن کے آئی ہے تو پانی گھن کے آئی ہے اے تیرے ساتھ ہے تربیت جو مولا علی دے گھر دے اندر پائی ہے اے رسا مولا علی شیر خدا دی کوئی بیٹی بھی تینوں یاد آندی ہے کوئی بیٹی بھی مولا علی دی تینوں یاد ہے یا نہیں کہ ہاں جی میں جس ٹائم مولا علی دے گھر دے اندر بطور خدمت رہ گئی ہم نوکرانی دے طور تے رہ گئی ہم نوکرانی اور خادمہ دی حیثیت نہ رہ گئی ہم نا تو اس وقت مولا علی شیر خدا دی ایک بیٹی ہا جس دا نام سیدہ زینب ہا تے میں خدمت بھی کر دی ہم تے نالے قرآن مجید دا سبق بھی پڑھ دی ہم تے جس جگہ تے میں نو سبق بھول ونجے ہا نا جس مقام تے سبق یاد نہ ہو رہا ہوئے ہا تے میں فوراں بی بی زینب پاک دے قریب ونجا ہا تے بی بی زینب پاک دا بچپن دا زمانہ ہا لیکن بی بی پاک قرآن دی حافظہ ہا وہ فوراں میں نو سبق رساوے ہا وہ میں نو مولا علی دی بیٹی یاد ہے نال ہی مولا علی سرکار دا ایک شہزادہ امام حسن ہا نال ہی امام حسین ہا وہ بھی میں نو یاد ہیں بی بی زینب پاک پردے دی حالت دی وچ ہا چہرے تے نقاب ہا آپ نے فرمایا اے اماں اے دسا ہن تے میں قید دی حالت وچ ہاں ہور تے تینوں کوئی نہیں چیز دے سکدی لیکن اگر کوئی تو دعا آکھیں تیری کوئی التجا ہوئے کوئی دعا ہوئے کوئی دل دے وچ آرزو خواہش ہوئے تے او میں تیرے واسطے دعا کراں تیری خواہش فوراں پوری ہو ونجے اس بی بی نے بزرگ مائی نے آکھی ہے کہ اے پردہ دار بی بی ہور تے خواہش کوئی نہیں میرے دل وچ آرزو ہے ہن میری آخری عمر ہے عمر دے آخری حصے چ ہاں میں ہر وقت دل وچ تڑپ راندی ہے کہ جس ٹائم میرے آخری لمحات آمنا تو آخری لمحات دے اندر مینوں بی بی زینب پاک دی زیارت بھی نصیب ہوئے تے امام حسین پاک دی زیارت بھی نصیب ہوئے جس ٹائم اس بزرگ اماں نے اے جملہ فرمایا نا تو بی بی زینب پاک نے فرمایا اے اماں تیری آرزو پوری ہو گئی ہے بی بی زینب پاک نے اس بی بی نو نال لایا دیوار دے پیچھے گئیاں چہرے تو نقاب ہٹایا اے بی بی میرے پہچان جڑی بچپن دی حالت دے اندر تیرے نال سبق یاد کرن دی رہ گئی میں اوہی بی بی زینب آئی نال فرمایا اے بی بی ہن میرے نال چل میں تینوں امام حسین پاک دی زیارت بھی کراواں دوستان گرامی قدر بی بی زینب پاک اس بی بی نو امام حسین پاک دے سر مبارک دے قریب لے آئیاں امام حسین دا سر نیزے تے سوارا فرمایا اے بی بی ویکھ زیارت کر لے سامنے جڑا سانگ تے اے جڑا نیزے دی نوک تے کہ جڑا میرے باب حسین دا قاتل ہے اس نو فوراً سزا دے فوری طور تے اس نو قتل کر تے دوسری خواہش اے ہے فرمایا کہ آج جمعرات ہے کل آمن والی دہاڑ جمعے دی ہے کل جمعۃ المبارک دے موقع تے خطاب میں نو کرن دے کل خطاب میں کرنا ہے یزید نے آکھیا تیسری خواہش کیڑی ہے امام زین العابدین سرکار نے فرمایا کہ کوئی امین بندہ جڑا امانت دار ہوئے پکا کامل مومن ہوئے او ساڑے نال بھیج جڑا ساڑے نال آوے توڑ مدینے شہر سمو چھوڑ کے آوے یزید نے آکھیا ٹھیک ہے میں تھوڑی خواہشاں پوریاں کرنی ہیں سب نالوں پہلی خواہش کہ تیرے باب حسین دے قاتل نو مارنا ہے یزید نے ابن زیاد دی طرف ڈٹھا کہ تو امام حسین دا قاتل ہے ابن زیاد نے آکھیا نہیں میں نہیں ہاں بلکہ خولی نیزے تے امام حسین دا سر لے کے آیا ہے تے خولی قاتل ہونا ہے یزید نے خولی دی طرف ڈٹھا خولی آکھدا نہیں میں قاتل نہیں ہاں شمر لانتی ہے جس نے امام حسین دا سر دھڑ دے نالوں الگ کیتا ہے لہذا قاتل شمر ہے یزید نے شمر دی طرف ڈٹھا شمر نو آکھیا تو قاتل ہے شمر آکھدا نہیں
اگر میں جان دی امان پاواں تے حقیقت دساواں بھئی قاتل کون ہے؟ یزید آکھدا دسا کون قاتل ہے؟ شمر آکھدا ہے جس نے تلواراں دتیاں، جس نے نیزے، جس نے تیر دتے، جس نے انعام دا لالچ دتا، جس نے فوجاں بھیجیاں، جس نے امام حسین نو خط لکھے، وہ امام حسین پاک دا اصل قاتل ہے۔ جس ٹائم یزید نے ویکھیا کہ مکمل گل میرے اوتے آ رہی ہے، اس نے آکھیا اے امام زین العابدین، یہ پہلی جڑی تیری خواہش ہے اس نو چھوڑ، اگلی جڑی تیری خواہش ہے کہ جمعہ تک دا موقع آیا، امام زین العابدین سرکار منبر تے تشریف لایا ہے، اج دا ایک عام خطیب ہوئے، عام مولوی ہوئے، او واقعہ کربلا بیان کرے تے لوگ دھاڑا مار کے روندن تے او تے میرے امام حسین پاک دا او عظیم شہزادہ ہا جس نے مکمل منظر اپنی اکھاں دے نال ویکھیا، مکمل منظر امام زین العابدین سرکار نے بیان فرمایا۔ لوگ چیخا مار کے رو رہے ہیں، جتنے بھی جمعۃ المبارک دی نماز پڑھن واسطے آئن تمام دے تمام زارو قطار رو رہے ہیں۔ یزید نے ویکھیا کہ بل لوگوں نے میرے خلاف ہو جانا ہے، تمام دی تمام گل میرے اوتے آ رہی ہے۔ یزید نے مؤذن نو اشارہ کیتا کہ کھڑا ہو، فوری طور تے اذان پڑھ۔ مؤذن نے اذان پڑھی، یزید نے زبردستی اذان پڑھائی، مصلی تے کسی نو چڑھا چھوڑیا، جماعت ہو گئی۔ یزید نے نعمان بن بشیر جو کہ محبوب علیہ السلام دی آل دا خادم ہے، اس نو نال بھیجا۔ ایک قافلہ چلدیاں مدینے شریف آیا، سب نالو پہلے تمام دا تمام قافلہ محبوب علیہ السلام دے روزہ اطہر تے پہنچا نا تو سیدہ زینب پاک نے اپنے نانے دے نال گل کیتی، وہ گل کیا بس آخری گل میں اپنے نانے مصطفیٰ دے دربار تے بی بی زینب پاک آکھدیاں شام دے 5 کر کے میں دین بچا آئی ہاں، ہن تا راضی ہے تیرا کر زلا آئی ہاں، شام دے 5 کر کے میں دین بچا آئی ہاں، ہن تا راضی ہے تیرا کر زلا آئی ہاں، میرے نال معصومہ سیڑائی جڑی بیمار دی بھیڑائی، میرے نال معصومہ سیڑائی جڑی سجاد دی بھیڑائی، رو کے آدھی ہائی، رو کے آدھی ہائی میرے نال الا بابا، میں ہادھی تیری مینو سینے لا بابا، شام دے 5 کر کے میں دین بچا آئی ہاں، ہن تا راضی ہے تیرا کر زلا آئی ہاں، شام دے 5 کر کے میں دین بچا آئی ہاں، ہن تا راضی ہے تیرا کر زلا آئی ہاں۔ سنتا پڑھ لو جی۔